السلام علیکم، پروگرام دیس پنجاب دے نال میں ہاں تہاڈا اعظم توقیر۔ میں امید کرنا تسی سارے سجن تے متر ٹھیک ٹھاک ہووو گے۔ سجنو، اک پنجابی شاعر دا اک کلام دا اک مصرع، بلکہ اوہدے اک دوہڑے دا مینوں یاد آ رہیا اے۔ اوہ ایہہ وے کہ تیری 100 کلہ کنک مربیاں دی، میری اک تیلی دی مار اے۔ ایہہ دوہڑا تے بہت دیر پہلے میں سن رکھیا وے، لیکن ہن کنک دی کٹائی دا موسم اے، ہر پاسے کنک پکی ہوئی اے تے ایہہ جتھے اک پاسے کسان جیہڑا ہے وے، کنک پکن تے بجائے خوش ہون دے رونا پٹنا شروع ہو گیا اے۔ ایہہ احتجاج کر رہیا وے۔ کاہدے لئی؟ اس لئی کہ کنک the rate کوئی نہیں۔ ہر پاسے، خاص کر کے پنجاب دے وچ 2100-2200 توں کنک جیہڑی ہے وے اوہ وکدی پئی اے تے کنک the rate اینا گھٹ ہون دی وجہ توں کسان نوں پتہ اے کہ میریاں لوڑاں تھوڑاں تے بڑی دور دی گل اے، میری لاگت جیہڑی ہے وے اوہ وی پوری نہیں ہوندی پئی۔ کنک اک ایسی فصل اے جیہدے تے سارا انحصار ہوندا اے کسان دا۔ کیویں؟ منجی دی فصل جیہڑی اوہ سمجھدا اے کہ منجی میرے جیہڑے خرچے نیں اوہ اگر پورے کر جاوے، میرا ٹھیکہ پورا کر جاوے اور میرے خرچے پورے کر جاوے تے ایہہ بڑی گل اے۔ لیکن کنک دی فصل جیہڑی ہے اوہ مینوں ثابت بچ جاوے گی، اوہدے نال میں اپنیاں لوڑاں تھوڑاں جیہڑیاں نیں اوہ وی پوریاں کراں گا، آڑھتی نوں وی دیاں گا تے نال جناب کوئی شادی ویاہ، کوئی نکے موٹے کم، کسے نے کوئی کمرہ اسارنا اے، کوئی گھر بناؤنا اے، اوہ سارے کم میں کنک تے کراں گا۔ لیکن ایس واری ہویا ایہہ وے جناب کہ کسان دیاں ساریاں امیداں جیہڑیاں نیں اوہناں تے پانی پھر گیا۔ اس واسطے کہ جدوں پتہ لگیا جناب کہ کنک the rate جیہڑا ہیگا اوہ 2100-2200 اے، تے 2100-2200 نال تے اوہدا خرچہ وی پورا نہیں ہوندا۔ اوہدی وجہ ایہہ ہے کہ ڈی اے پی کھاد بہت مہنگی اے، یوریا مہنگی اے۔ اس توں بعد جنہاں موٹراں کساناں نے لائیاں نیں تے بل جیہڑا ہیگا اوہ بجلی بہت مہنگی اے۔ فیر دوجے خرچے جیہڑے ہیگے نیں اوہ الگ نیں۔ کسان دی محنت تے خیر اوہنوں دے ہی کوئی نہیں سکدا، جیہڑی اوہ محنت کردا وے کہ سپاں دیاں سریاں مدھ کے وچارا راتاں نوں پانی لا کے، راتاں نوں جگراتے کٹ کے تے اپنی اوہ فصل تیار کردا اے۔ اچھا، کسان جیہڑا وے، کسان اک انج دا جی اے جیہنوں کیڑیاں مکوڑیاں توں لے کے، چرند پرند توں لے کے سارے ہی کھاندے نیں۔ اس پہلو ول شاید کدی کسے غور نہیں کیتا کہ جدوں اسی کنک دا بی دینے آں، صرف اسی کنک دی گل کر لینے آں، کنک دا اوہ کسان جا کے بی دیندا اے، زمین تیار کر کے، تے سب توں پہلے پرندے اور کیڑے اوہ اوہنوں چگنا بی نوں شروع کر دیندے نیں۔ اور کسان دا ایڈا وڈا دل اے کہ اوہنے کدی نہ پرندیاں نوں چکیا اے تے نہ ہی کیڑیاں نوں کدی کچھ کہیا اے، بھئی ایہناں دا وی رزق روٹی جیہڑا ہے وے اوہ میرے راہیں اے۔ اللہ تعالیٰ نے مینوں وسیلہ بنایا ہویا اے کہ پرندیاں نے وی میرے کولوں کھانا اے تے ایہناں کیڑے مکوڑیاں نے وی ایتھوں ہی روزی روٹی کھانی اے۔ اچھا، ایہہ تے جدوں بی سٹدا اے جناب عالی، پہلے تے ایہہ کم شروع ہو جاندا اے۔ فیر کی ہوندا اے، اوہ فصل تھوڑی جیہی وڈی ہوندی اے۔ جدوں تھوڑی جیہی وڈی ہوندی اے تے دانا پینا شروع ہوندا اے، فیر پرندے جیہڑے ہے نیں، چڑیاں چڑیاں، تے اوہ آ کے اوہدی فصل نوں کھانا شروع کردیاں نیں اور اوہ فیر وی اوہدے ول کوئی غور نہیں کردا کہ ٹھیک اے، اللہ تعالیٰ نے ایہناں دا رزق ایتھے ہی لکھیا ہویا۔ اچھا، ایہہ گل مکی، فیر اوہ کنک تیار ہو جاندی اے، اوہدے وچ اوہنے ماڑیاں ماتڑاں دا وی حصہ رکھیا ہوندا وے، اوہدے وچ اوہنے مسجد دا حصہ وی رکھیا ہوندا اے، اوہدے وچ اوہنے لین دین وی کرنے ہوندے نیں۔ ایہہ ساریاں چیزاں تے اک پاسے رہ گئیاں۔ کسان دا رونا پٹنا اک پاسے رہ گیا جناب ریٹ دے حوالے نال۔ لیکن دوجا جیہڑی دکھانت دی گل اج کل اے، اوہ ہے کہ جگہ جگہ توں سانوں خبراں مل رہیاں نیں، ویڈیوز سوشل میڈیا دے اتے آ رہیاں نیں اگ لگن دیاں، کہ کنک نوں اگ لگ جاندی اے۔ ہن اگ لگن دے مختلف عوامل نیں۔ مثال دے طور تے میں کہواں کہ حافظ آباد، ضلع حافظ آباد دے وچ پچھلے 2-4 دناں دے وچ کئی ایکڑ زمین تے بیجی ہوئی کنک جیہڑی اوہ سڑ کے سواہ ہو گئی اے تے نال ہی کساناں دیاں امیداں جیہڑیاں نیں اور اوہناں دیاں خواہشاں جیہڑیاں نیں اوہ وی سواہ ہو گئیاں نیں۔ اچھا، اوتھے ہن جیہڑی اگ لگی اے حافظ آباد دے وچ، اوہدا مینوں پتہ ہے وے، اوہ پتہ چلیا وے کہ اوہ اگ کیوں لگی۔ مثال دے طور تے تھانہ جلال پور بھٹیاں دے نیڑلے اک پنڈ مانے کے، جیہدا مڈورا خرد وی ناں اے، اوتھے اگ لگدی اے اور 250 کلہ ایکڑ جیہڑی اے اوہ سڑ کے سواہ ہو جاندی اے۔ اگ کیوں لگدی اے؟ اوتھے اگ لگی جناب کہ اک گھر جیہڑا اے اوہدی کنک پکی اے تے اوہنے ہارویسٹر راہیں کنک وڈھنی شروع کر دتی اے۔ ہن اوہناں پیلیاں دے وچوں واپڈا دے کھمبے لگے ہوئے نیں اور بجلی لنگھ رہی اے۔ اچھا، اوہدیاں تاراں جیہڑیاں نیں اوہ اینیاں کو لٹک کے تھلے آ چکیاں نیں کہ ہارویسٹر اوہدے نال ٹچ ہوئی اے۔ پہلی گل تے ایہہ وے کہ میں اگر اوس علاقے دی ہی گل کراں، کیونکہ میں وی اوتھے دا رہن والا واں، مینوں پتہ وے، ہر دوسرے دن بعد واپڈا سارا سارا دن بتی بند کر دیندا اے، ایس چکر چ کہ جی اسیں لائناں جیہڑیاں نیں اوہناں دی مرمت کر رہے ہاں۔ حیرت والی گل اے کہ اینے سالاں توں تسیں مرمت کر رہے او تے اجے تک اوہ تاراں اونج دیاں اونج ہی لٹکیاں ہوئیاں نیں کہ جیہدے تھلیوں اک جیہڑی اوہ مشین اے اوہ نہیں لنگھ سکی۔ اوہ ایڈیاں کو نیویاں تاراں نیں کہ اوہ مشین جیہڑی، جدوں اوہناں واڈھی شروع کیتی اے، مشین اوہناں تاراں نال ٹچ ہوئی اے۔ جدوں تاراں آپس وچ ٹچ ہوئیاں نیں تے سپارکنگ ہوئی اے، سپارکنگ نال کوئی چنگاری تھلے ڈگی اے تے اگ لگ گئی اے۔ ہن جدوں اگ لگ گئی اے، اچھا، کنک دی اگ اک ایسی اگ ہوندی اے کہ ایہنوں بجھان دا سوائے رب توں ہور کسے کول کوئی اپاء نہیں۔ ایہہ انج ہی ہو سکدا اے کہ اللہ تعالیٰ نوں رحم آ جائے تے اوہ بارش شروع کر دیوے تے فیر ہو سکدا اے اگ بجھ جائے، ورنہ ایہنوں نہ کوئی فائر بریگیڈ بجھا سکدا اے تے نہ کوئی ہور طریقہ اے کہ بھاویں تسیں جہازاں راہیں پانی سٹ دیو، کنک نوں لگی ہوئی اگ کدی نہیں بجھی۔ ہوندا کی اے، کنک نوں اگ لگ جاندی اے۔ ہن جٹ وچارے اپنے طور تے تے کوئی نہیں ویکھ سکدا نا کہ میرا جھگا سڑدا پیا ہووے تے میں چپ کر کے بہہ کے ویکھی جاواں کہ ٹھیک اے جی، سڑدا اے تے سڑ جائے۔ میں کوشش تے کرنی اے کہ اوہنوں کسے طریقے جنی ہو سکے میں بچا لواں۔ کساناں نے کی کیتا؟ ٹریکٹر منگائے فوری طور تے۔ ٹریکٹر منگا کے تے اگے اوہدے ہل واہنا شروع کر دتا کہ شاید اگ جیہڑی اے اوہ ایتھے تک ہی رک جائے۔ لیکن ہوندا کی اے، بدقسمتی جدوں انسان دے نال نال چل رہی ہوندی اے نا، تے اوہ منجی توں ڈگ کے وی مر جاندا وے۔ ایہہ بخت وی انسان دے ہوندے نیں نا، تے کئی واری پہاڑاں توں ڈگ کے وی لوک بچ جاندے نیں تے منجی توں ڈگ کے مر جاندے نیں۔ اوہ ٹریکٹر آؤندے نیں جناب عالی، تے اوہ اگے اوہنوں زمین نوں واہنا شروع کر دیندے نیں تاکہ ایہہ ایتھے تک پچھلی بھاویں سڑ جائے، چلو اگلی نوں ہی بچا لتا جائے۔ بدقسمتی کی ہوندی اے، 375 میسی ٹریکٹر اک جیہڑا اوہ واہ رہیا سی، اوہدا موقعے تے تیل ختم ہو جاندا اے۔ جدوں تیل ختم ہو جاندا اے تے ظاہری بات اے ٹریکٹر بند ہو جاندا اے۔ ہن اگ جیہڑی اے اوہ بڑی سپیڈ نال آ رہی اے اور ایہناں دناں دے وچ ہواواں وی چلدیاں نیں۔ جدوں ہوا چلدی اے تے اگ دی سپیڈ ہور ودھ جاندی اے۔ کنک جیہڑی ہے وے، اوہدے سڑن دا ایہہ عالم ہوندا اے کہ پٹرول نوں اینی اگ نہیں لگدی جنی کنک نوں اج کل لگدی اے، بجھائی نہیں جا سکدی۔ اچھا، اوہ ٹریکٹر جیہڑا جناب عالی، اوہ وی رک جاندا اے، بند ہو جاندا اے۔ ہن اس توں پہلے کہ کوئی نواں ٹریکٹر آؤندا تے اوہنوں ٹوچن کر کے یا اوہنوں کوئی سنگل پا کے ٹریکٹر ہی اوتھوں کڈھ لتا جاندا، لیکن اگ نے اوہناں نوں موقع نہیں دتا تے اوہ جناب عالی ٹریکٹر وی وچے سڑ کے، لکھاں روپیاں دا، اوہ وی سڑ کے سواہ ہو گیا تے 250 کلہ کنک جیہڑی اے اوہ وی سڑ کے سواہ ہو گئی۔ اوہدے وچ 8-10 گھر شامل سن جنہاں دی کنک سی، اور میں سمجھنا واں کہ جنہاں دا سارا دارومدار ہی اس کنک دے اتے سی، اوہناں وچاریاں دا کی بچیا ہووے گا۔ اوہ رو رہے نیں۔ اچھا، فیر اک جگہ تے ہور اگ لگدی اے، کوٹ سرور اک پنڈ ہیگا جیہڑا بالکل لاہور اسلام آباد موٹروے دے نال اے اور اوتھے انٹرچینج وی ہے وے۔ اوتھے اک اگ لگدی اے کنک نوں۔ اوہدے لگن دی وجہ کی بندی اے؟ اوہدی وجہ ایہہ بندی اے کہ اوتھے وی بجلی ہی ایہدی وجہ بندی اے کہ اک ٹرانسفارمر اے، ٹرانسفارمر جیہڑا ہیگا اوہنے سپارک کیتا اے، چنگ تھلے ڈگی اے تے اوتھے وی جناب عالی لکھاں کروڑاں روپیاں دی کنک جیہڑی اوہ سڑ کے سواہ ہو گئی۔ یعنی ایہدا ذمہ دار وی واپڈا ہی اے کہ اوہ بتی تے بند کر دیندا اے، لیکن کدی لائن مین یا کوئی اوہدے بندہ نہیں آیا، نہ اوہنے ویکھیا کہ ایہہ ٹرانسفارمر دی حالت کی اے، ایہہ سڑن دے قریب پہنچ گیا، نہ کدی نے کسے ویکھیا کہ پیلیاں دے وچوں لنگھن والیاں تاراں جیہڑیاں نیں، ایہہ کنیاں کو لٹکیاں پئیاں نیں یا ایہدے نال مالی دی بجائے جانی نقصان وی ہو سکدا اے، اوہ سڑ گئی اے۔ اک ہور پہلو اے کہ اسیں لوک احتیاط نہیں کردے، خاص کر کے اسیں جیہڑے راہی پندھی آں، اسیں احتیاط نہیں کردے۔ ہوندا ایہہ وے کہ کنک دوواں پاسے پکی اے، وچ اک پہیا جان ڈیا اے تے اک میرے ورگا کوئی بندہ موٹر سائیکل تے جان ڈیا اے تے اوہنے سگریٹ لائے آ۔ ہن اوہ سگریٹ لا کے، عموماً تے ایہہ ہوندا اے کہ پنڈاں تھاواں دے لوک ماچس نال سگریٹ سگریٹ بالدے نیں، ماچس نال بالیا، اپنے دلوں بجھا کے سٹی اے، لیکن اوہ تیلی بجھی کوئی نہیں تے اوہدے نال اگ لگ گئی اے۔ فیر کی ہوندا اے کہ اوہ سگریٹ جیہڑا ہے وے، اوہ پی کے بجائے اوہنوں بجھا کے رکھن دے کہ سائیڈاں تے کنک ہیگی اے، کسے دا نقصان نہ جا ہووے، اوہ سگریٹ اوتھے ای رستے اتے سٹ دیندے نیں۔ ہوا دا ماڑا جیہا جھونکا آیا، اوہ سگریٹ چکی کے کنک چ جا پیا۔ جدوں اوہ جا پیا تے اوہنوں اگ لگ گئی۔ یعنی اسیں لوک، ساڈی چھوٹی جیہی احتیاط جیہڑی اے، اوہ لوکاں نوں کروڑاں دے نقصان توں بچا سکدی اے، لیکن اسیں احتیاط بالکل نہیں کردے۔ ایہہ صرف پنجاب دے وچ ہی واقعات نہیں ہو رہے، بلکہ چڑھدا پنجاب جیہڑا ہیگا اے، اوتھے دا کسان جیہڑا ہے، اوہ وی اس دکھانت دا شکار اے۔ اوتھوں دیاں وی بہت ساریاں ویڈیوز جیہڑیاں نیں، اوہ آئیاں نیں۔ ہن اسیں گل کرنے آں، ایہہ تے اوہ نقصان اے جیہدا کوئی بھرا نہیں ہو سکدا، جیہدا کوئی بھر نہیں سکدا۔ لیکن حکومتاں جیہڑیاں نیں، اوہ کاہدے لئی ہوندیاں نیں؟ کسے وی ریاست دی، کسے وی ملک دی حکومت جیہڑی ہوندی اے، ظاہری بات اے، اوہ اپنے شہریاں دی نہ صرف راکھی کردی اے، اوہناں دے رہن دا، اوہناں دے کھان پین دا دھیان رکھدی اے۔ اوہناں دے نال اگر کوئی انج دی پیڑتا ہو جاندی اے، کوئی انج دا اوہناں دا نقصان ہو جاندا اے تے اوہناں the help کردی اے۔ لیکن بدبختی نال ایسا ساڈے کول کم از کم نہیں ہو رہیا۔ میری اوہناں کساناں نال گل بات وی ہوئی کہ تہانوں کسے حکومتی بندے نے تہاڈے نال رابطہ کیتا ہووے کہ چلو رب ولوں ایہہ تہاڈا نقصان ہو گیا اے، لیکن حکومت تہاڈی ایہہ مدد کرے گی، تہانوں کوئی سبسڈی دیوے گی، تہاڈیاں کوئی کھاداں جیہڑیاں نیں اوہ تہانوں فری دے دتیاں جان گیاں، کوئی بی فری دتا جائے گا، لیکن بدقسمتی نال ایسا نہیں ہویا۔ اور اوہناں کساناں دا ایہہ کہنا اے کہ ساڈے نال ہن تک کسے اظہارِ افسوس وی نہیں کیتا آ کے کہ تہاڈا ایہہ نقصان ہو گیا ہووے۔ اچھا، ہونا تے ایہہ چاہیدا اے اور ساڈی ایہہ بینتی وی اے پنجاب حکومت اگے کہ جناب، ایہہ نقصان تے جیہڑا ہوندا اے اوہ ہو رہیا اے یا ہو چکیا وے، لیکن تسی ذمہ دار ہو ہر شہری دے، اوہنوں رہائش دین دے، اوہدیاں لوڑاں تھوڑیاں جیہڑیاں ہے نیں۔ ظاہری بات اے، تسی حکمران ہو تے تہاڈے کول ہی عرضی لے کے کسے نے آنا اے، تے جنہاں کساناں دا نقصان ہویا وے، کم از کم اوہناں دے ضرور اتھرو پونجھے جان تے اوہناں دی امداد کیتی جاوے۔